جو قرآن دی تلاوت کی دی کر کوئی قرآن دی تلاوت کرن دا عجر دسو میں سلیمان جو قرآن دی تلاوت کرا اون دا عجر کیا ہے دنیا تے کیا مل سی قبر کیا مل سی حشر کیا مل سی جنت درجات کتنے بلندوں سے یہ ایک گل کی تھی تیرے میرے پیغمبر فرمایا سلیمان سونا سوال کی تھی بس سن کے فَإِنَّا قِرَآتًا کفارتن ان کے فرمانے لے ذنوب جیڑا مومن علی دا شیعہ حسین دا آزادار تے ماتمی آل بیت نال محبت رکھن آلا جدا اللہ نے کلام قرآن کو عزت دے سی رحمت علی کتاب سمجھ سی ہدایت علی کتاب سمجھ سی اپنی گودی کی پیسی کھلے سی الفاظ تو دیکھ سی سواب اللہ اتنا خوش ہو سی سلیمان سن گن فَإِنَّا قِرَآتًا کفارتن لِذُنُوب جیڑا قرآن پڑھسی مالک اتنا خوش ہو سی سجے فرشتے کو حکم دے سی عیدیاں نیکیاں لکھ کھبے فرشتے کو آکسی علی والد گناہ مٹا